بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم و اتوب الیہ یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ اج میرے سر میرے کول آئے تے جدن میرے کول آؤن تے میرا وی دل کردا میں ایہناں کول کوئی سناں کوئی، کیونکہ ماشاءاللہ علم دے بڑے بادشاہ نیں جی، سرکاراں دے رنگے ہوئے نیں۔ تے اج جیہڑا ساڈا ٹاپک ہونا سر، اوہ مولانا جامی صاحب تے ہونا جی۔ واہ جی، سبحان اللہ جی۔ تے اوہناں دا کلام اوہ سناؤ۔ میں تہانوں اک عرض وی کیتی سی وی کلام جیہڑا سی اوہ جیہڑا ہاں جی، اوہ جیہڑا تہاڈے واٹس ایپ آیا نا جی، اوہدے چ جیہڑا تسی کلام اوہدی فرمائش کیتی نا جی، اصل وچ اوہ کلام اس توں پہلے حضرت امام زین العابدین علیہ السلام، جیہڑے کہ امام عالی مقام امام حسین علیہ السلام دے لخت جگر، ماشاءاللہ جی۔ جیہڑے کربلا چ، آپ کربلا توں، جی جی، کوفہ تک اور کوفہ توں فیر شام تک اور شام توں واپس مدینہ تک۔ جی جی۔ آپ نے کوفہ دے بندی خانے چ ایہہ اشعار پڑھے سن، جنہاں دا فیر ترجمہ حضرت جامی نے کیتا۔ جامی نے کیتا۔ ہاں جی۔ کمال کر چھڑی۔ ہاں جی، اور جامی صاحب دے شعر سن۔ سر نال ساز جی، سناؤ ذرا۔ نسیماں جانب بطحا گزر کن، ز احوالم محمد را خبر کن۔ امام زین العابدین دا جیہڑا اصل کلام سی، میں وی نال ایڈ کردا۔ بالکل کرو جی۔ ان نلت یا ریح الصبا یوما الی ارض الحرم، بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم۔ نسیماں جانب بطحا گزر کن۔ اور امام صاحب فرماؤندے نیں، اکبادنا مجروحۃ من سیف ہجر المصطفیٰ، طوبیٰ لأہل مدینۃ فیہا النبی المحتشم۔ اور جامی صاحب نے کی فریاد کیتی کہ ببرید جان مشتاقم بآن جا، فدائے روضۂ خیر البشر کن۔ اور کسے اردو شاعر نے، نام نہیں اوہدا یاد مینوں، اوہناں ایہدا اردو چ وی اک ترجمہ کیتا، اک شعر مینوں یاد آ رہیا۔ اگر اے نسیم سحر تیرا گزر ہو دیار حجاز میں، میری چشم تر کا سلام کہنا حضور بندہ نواز میں۔ اور یہ کہنا کیا کہ توئی سلطان عالم یا رسول اللہ، توئی سلطان عالم یا رسول اللہ، ز روئے لطف سوئے من نظر کن۔ یا مصطفیٰ یا مجتبیٰ ارحم علیٰ عصیاننا، مجبورۃ آمالنا خوفا وطمعا والظلم۔ یا رحمۃ للعالمین انت شفیع المذنبین، ادرک لنا یوم الحزین فضلا وجودا والکرم۔ مشرف گرچہ جانی ز لطفش، خدایا این کرم بار دگر کن۔ ز احوالم محمد را خبر کن، نسیما جانب بطحا گذر کن۔